ایہو جیہی کڑی ضد کرے نا، "ماما میں نے گاڑی لینی"، لے لو، ایروپلین لے لو، ماما کارٹون۔ بیٹا سب لوگ شور مت کرو۔ ایہہ غریباں دے بچے، کھیڈاں ای مفت آلیاں۔ اکرم، آ ویکھیں چن میرے نال ٹردا۔ آ ویکھیں ایہنوں میں واپس لیاندا۔ اوئے رب سوہنے دا انصاف اے، جے امیراں نوں کھیڈن واسطے گڈیاں نئیں نا دتیاں، تے اوہناں دے نال اپنا چن ٹور چھڈیا کہ ایہناں دا دل وی لگا رہوے۔ غریباں دا رب ہوندا اے، کہندا، انسان کب کچھ کسی انسان کو دیتا ہے۔ ہائے ہائے۔ انسان کب کچھ کسی انسان کو دیتا ہے، انسان تو بہانہ ہے جس کو دیتا ہے، خدا دیتا ہے۔ وہ اگر دوزخ بھی دے تو قبول ہے مجھے، کوئی اپنا جان کر ہی تو سزا دیتا ہے۔ ابا ویسے تیری آواز اے نا، ٹی وی آلیاں دی آواز اے۔ انج لگدا ٹی وی لگ گیا نال، کون آ رہا ہے؟ میں کیہا پتہ نئیں ٹی وی دے مریض دی۔ اچھا یار۔ طبیب ملتے ہیں، دوا نہیں ملتی۔ ہائے۔ تہاڈی نظر اے شعر اے؟ ہاں۔ تہاڈی نظر ٹھیک اے نا؟ تہاڈی خراب اے۔ طبیب ملتے ہیں، دوا نہیں ملتی۔ اچھا۔ دوا ملتی ہے، شفا نہیں ملتی۔ حسن والے ملتے ہیں پر وفا نہیں ملتی۔ ایہہ کوئی پوریاں گلاں نیں۔ میں تہاڈے لئی اک شعر اسیں وی تیار کیتا۔ بس کر دیو وے مر جانیا، چیری بلاسم، بس کر دیو۔ پہلی بڑا عجیب انسان اے، قسمے اے، ویکھو تے سہی۔ خوبصورت شعر۔ استاد جی، تسیں کی کہندے؟ محبت والوں کے نصیب ملتے ہیں تو وفا نہیں ملتی۔ تہانوں کوئی آلو دین جاندا کہ آؤ محبت والیاں کرو، حسن والیاں کرو۔ آپے ای آؤندے جے، بیماری پینی۔ سچیاں۔ ہاں، آپے ای آؤندے نیں تے آپے ای لٹا پٹا کے مڑ کے معشوق نوں برا کہن ڈئے ہوندے۔ بغیر نہ۔ چھڈ، توں تاں جا کے اپنے حساب دی کوئی چنگڑی چنگڑی گھیر، بیماری پینی۔ تیرا ایڈی سوہنی کڑی دے نال کی کم اے؟ نئیں نئیں، میں اوہنوں کیوں ویکھاں؟ یار، تسیں میں اوہدے نال کڑیاں نوں ویکھ کے ویسے وی ایڈا دل نئیں چھڈنا چاہیدا۔ اچھا جی۔ ایہناں دے بارے شاعر کہندا اے۔ کی؟ چھڈ رناں دی یاری نوں۔ چھڈو یار، آؤ چلیے۔ یار، آپاں کرو، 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 کرو۔ تیرا ساڈا دل وی چڑھاتا سی۔ یار، بغیرت، ساڈا چلو۔ ساڈا دل چڑھاتا سی۔ چھڈ رناں دی یاری نوں۔ استاد، کوئی ہور انتظام کیتا اے؟ اوئے شعر اے اوہناں دا، بدتمیز۔ چھڈ رناں دی یاری نوں۔ ساریاں چھڈ دیو، بس اک دی مینوں دے دیو۔ میری من گئی اے۔ اوئے اوہناں دا شعر اے، بدتمیز۔ میں ماخر لے کراں، چلو، چلو۔ چلا۔ بسم اللہ۔ چھڈ رناں دی یاری نوں، ایہہ تے دو دو یار بنا لیندیاں۔ آہا۔ ایہہ تے خون جگر دا پی لیندیاں، ایہہ تے ہتھیں یار مروا لیندیاں۔ بندہ تپیا سڑیا چھڈ وی دیوے، ایہہ تے پھل تویت کرا لیندیاں۔ ہو رناں ہوون اصلی نسل دیاں، اوہ تے مردا یار بچا۔ رناں ہوون اصلی نسل دیاں۔ واہ واہ۔ سنیں کتی نسل دیاں۔ ہائے، نئیں، ایہدا شعر ہن میں سننا اے۔ ساڈے وی دل دی خواہش اے کوئی۔ اسیں وی سینے تے دل رکھیا۔ اوہدی دراصل دل دی خواہش پوری نئیں ہوندی، مڑ کے اگے وچ تے ڈھڈ آ جاندا اے۔ چلو۔ ساڈے لئی خوب، تہانوں کہ ہر چیز اپنا آپ ویکھیا کئی سال لنگھ گئے۔ کھلو جا، تیری جتی پائی میں۔ چلو جی، شعر۔ تہاڈے لئی شعر اے جی۔ چھڈ دے نا ایہناں والاں نوں، نہ چھیڑ، ایہناں نوں چھیڑ۔ چل۔ تہاڈے لئی شعر اے محبت دے وچ۔ ہاں۔ کہندا، آ کے تیرے شہر سے واپس نہ جاؤں گا میں۔ اچھا، واہ۔ زہرا، رات تہاڈے رہنی اودھر۔ نئیں، نئیں۔ بھین وی آئی میرے نال۔ رات رہنی۔ آ کے تیرے شہر سے واپس نہ جاؤں گا میں۔ ہاں۔ یہ فیصلہ کیا ہے تجھے دیکھنے کے بعد۔ واہ۔ سجدہ کروں تو کافر کہیں گے لوگ، مگر یہ کون سوچتا ہے تجھے دیکھنے کے بعد۔ لوگ کہتے ہیں کہ تو مسیحا ہے، تو کیسا مسیحا ہے؟ ایک حکیم مر گیا تجھے دیکھنے کے بعد۔ ہائے، ہائے، ہائے۔ مرے پئے آں۔ ادھر آئیو بھائی۔ اپنی حکمت ہون دے باوجود۔ ایسا ادبی شعر سنان لگا۔ نئیں صدقے وی، توں چنگا سنائیں گا مینوں، توں۔ پتر، ماواں پتراں والا پیار جے۔ اوئے، تینوں میرے چ کی نظر آئی اے؟ دراصل پتہ کی نظر آؤندا اے؟ ہاں۔ تیری شکل کسے شے نال ملدی اے۔ بکری دے میمنے نال، بکری دے میمنے نال۔ نہیں، اوہ ساڈے محلے چ اک کتا اے، اوہدے بچیاں نال ملدی ہوئی۔ یعنی کہ پلیا کتا اے۔ ایہہ ادبی شعر تہاڈی نذر، بڑے وڈے شاعر نیں جنہاں دا لکھیا اے۔ واہ، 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 واہ۔ اوہناں نے بڑی محنت کر کے رات دن محنت کیتی۔ ہاں۔ دریا دے سینٹر دے وچ کشتی لجا کے اوتھے بہہ کے لکھیا اے۔ اچھا، ماشاءاللہ۔ کیہڑے شاعر نیں اوہ؟ اوہ میں مکلم خود ہاں۔ لکھ لعنت اے۔ لو جی، شعر اے۔ ہاں۔ اوہ جاندا اے، اوہنوں جان دے۔ واہ رے واہ، واہ رے واہ، بڑی گل اے، اوہ جاندا اے، اوہنوں جان دے۔ جان دے، جان دے۔ بڑا گھلیا توں۔ اچھا۔ واہ واہ۔ جان والا ویسے رکدا وی نہیں۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ اوہ جاندا اے، اوہنوں جان دے۔ واہ، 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 واہ۔ اوہ اک منٹ جا تے لین دے۔ پہلے ای واہ، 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 واہ۔ اوہ جاندا اے۔ واہ، کی جاندا اے، کنا خوب کیہا، واہ، واہ۔ توں نہیں اوہنوں جان دینا۔ وے ساڈی مرضی اے۔ اوہ جاندا اے، اوہنوں جان دے۔ واہ، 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 آپے کی بڑی گل اے، جاندا اے، جان دے۔ اوہ جاندا اے، واہ، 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 واہ۔ اوہنوں جان دے۔ بڑی گل اے۔ کدی جان دے تے کدی آن دے۔ جدے منہ تیرے شعر دا۔ نہیں، نہیں یار۔ چل وے شعر سنا جلدی۔ کہندا جے پیسے نال توں مل جاویں، میں تن اتے لیر نہ چھڈاں۔ واہ۔ جے پیسے نال توں مل جاویں، میں تن اتے لیر نہ چھڈاں۔ میرے روون تے توں راضی ایں، میں اکھ وچ نیر نہ چھڈاں۔ آہا۔ ایہہ دل کملا تیرا عاشق اے، تینوں کنج توقیر میں چھڈاں۔ ہاں۔ ایہہ دل تیری یاد توں غافل ہوئے، اس دل نوں چیر نہ چھڈاں۔ توں پیو لگدا نہیں تے میں تیری ہمشیر نہ چھڈاں۔ ویاہ کر لے۔ لو جی، شعر اے ہن۔ استاد دا شعر وی، چپ کر جاؤ۔ بس آ آپ بس کرو یار۔ کسے دا وی نہیں جی، آپ ہی۔ یہ جو دو چار سے دیوانے نظر آتے ہیں، آہا۔ یہ جو دو چار سے دیوانے نظر آتے ہیں، ان میں کچھ صاحب اسرار نظر آتے ہیں۔ تیری محفل کا رکھتے ہیں بھرم، سو جاتے ہیں، ورنہ یہ تو سب بیزار نظر آتے ہیں۔ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، یہ تو سب پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ اور کون دے گا محشر میں گواہی میری، کون دے گا محشر میں گواہی میری، یہ تو سب تیرے ہی طلبگار نظر آتے ہیں۔ بیٹا، پنک پینتھر۔ ہاں، بچے انجوائے کر۔ اللہ ہووے تاں اللہ، کمائی ایہناں نے گھٹا کرنی اے، زنانیاں نچائی جا رہے نیں۔ شرم نہیں ہیگی ایہناں نوں، ذلیل تے بچیاں نوں۔ میں کہنا ہاں کہ ویاہ کر کے ایہنوں عقل موت آ گئی ہونی اے، پر نہیں آئی ہونی۔ بہہ جا کالے کناں والیا، بہہ جا۔ ہاں، اوئے منڈیو، ہاں، باہر آ، ایدھر آؤ ذرا، میں تہانوں دساں۔ سمجھدے کی ہو؟ چاچا جی، میری گل سنو۔ ہاں۔ تہاڈا منڈا جیہڑا ہیگا نا، ہاں۔ اوہنے میرے نال کیتی بے وفائی۔ کیہڑے منڈے نے؟ جیہڑا تہاڈا منڈا نشئی اے۔ نشئی نے؟ ہاں جی۔ اوہنے تے میرے نال وی کیتی اے، بدتمیز نہ ہووے تاں مینوں پیو مندا ای نہیں اوہ۔ دیکھو، میں اوہدے نال کر لئی سا پیار۔ اچھا۔ اوہنے کر لتی شادی۔ ہاں تے شادی کر لئی اے، توں کوئی ہور لبھ۔ میں ہن خودکشی کر لاں؟ نہیں، نہیں، کوئی سجے کھبے ویکھ، کوئی بزرگ جیہا ہووے۔ آہو۔ نہیں، میرے واسطے ہن تسی اپنے ہتھاں نال کوئی اچھا جیہا منڈا لبھو۔ میں لبھنا وا۔ جیہدے نال تسی میری شادی کرو تے میرے ہتھ لال کر دیو۔ لال کر داں گا میں، چھری ماراں گا، تیرے لال ہو جان گے۔ میں لال مہندی لانی، میں پیلی شیلی نہیں لانی پرانے زمانے دی۔ نہیں، نہیں، اوہی لگے گی، بے فکر ہو جا توں، جیہڑی توں کہیں گی تینوں اوہی لگے گی۔ لیکن میں تینوں دس دیاں کڑی، ایہہ گل ہیگی اے کہ اپنے ماں پیو نوں پہلے پچھ لے، تے فیر میں تیرا اپنا اوہ پتر بدمعاش نہیں، میں اوہدے نال تیرا ویاہ کر دینا۔ اوہ تے غریب جیہا ہیگا، مینوں تے کوئی امیر جیہا چاہیدا۔ امیر؟ کڈا کو امیر چاہیدا؟ جیہدے کول بینک بیلنس ہووے، پراڈو ہووے، کوئی امیر ہووے۔ شکل ویکھی او اپنی پراڈو والی؟ ہیں؟ کدی پراڈو چ بیٹھی وی ایں کہ تھلے ای آئی ایں؟ چاچا جی۔ ہاں۔ تسی ویکھ لو، ہن مینوں تنگ کر رہے ہو۔ نہیں، میں کردا، میں پہلے دیکھو، تہاڈا منڈا مینوں اینا تنگ کردا سی۔ میں اوہدے نال کرنا گل۔